میڈیا اکھیاں وچ کائنات تیری میرے خواب دی ہر تعبیر چہیں میرے جسم چہیں میرے روح وچ ہیں میرے روح دے نال خمیر چہیں میرے جسم چہیں میرے روح وچ ہیں میرے روح دے نال خمیر چہیں ہر سکھ دی سیج تے نا تیڈا ہر دکھ دی تو جاگیر چہیں جے کو میں غمگین نہیں دیکھ سگیا تو اے جی ایک تصویر وچ ہے جے کو میں غمگین نہیں دیکھ سگیا تو اے جی ایک تصویر چہیں تو مل پوندا تا میں تے کو گڈ اپنے شہر پھراواں ہاں تو مل پوندا تا میں تے کو گڈ اپنے شہر پھراواں ہاں تیرے سر وچ کنگھیاں پھیراں ہاں تیرے ونگرے وال سجاواں ہاں بیا دلا دے غمگین میرا تیرے پیر ملوک دھواواں ہاں میں کو ہن مخلوق تو ڈر لگ دے نہ تا راجتے حال وڈاواں ہاں چلو اے دس لنگ گئی رول گئی دو چاہ پیسے لسی چاواں واہ کیا بات چلو اے دس لنگ گئی رول گئی دو چاہ پیسے لسی چاواں دودھ گاوا گھر وچ لاتھا ہے جے پیویں جگ بھرواواں تو ساگ تے ڈوڈھے نہ کھاویں دس بسریا آپ پکاواں پیا تھکو سے غمگین تو جول تیرے کھوئی تو پیر دھواواں واہ واہ میرے تھال دی ریت چ رنگ تیرے بیا روح دامان چ تو ڈسدی بھوئے بھاگ بھری تے وج تیڈا اڈو سات اسمان چ تو وسدی بھوئے بھاگ بھری تے وج تیڈا اڈو سات اسمان چ تو ڈسدی مظلوم دی مونجھ چ سک تیڈی اندے ہر ارمان چ تو وسدی میری فکر چ تو غمگین کھڑی میرے ہر وجدان چ تو ڈسدی خان صاحب بیٹھو دا تو جسم تو پا کہیں پر تے کو میں روح پہ ڈھالے معاف کریں تو جسم تو پا کہیں پر تے کو میں روح پہ ڈھالے معاف کریں میں امتی نہیں کہیں موسیٰ دا تیری سکھ کو پالے معاف کریں لا رہے بھئی تو بے ہے بھئی تو دل یار ٹھگالے معاف کریں تیری ہوج دے مان تے میں خود کو غمگین وندالے معاف کریں تیری ہوج دے مان تے میں خود کو غمگین وندالے معاف کریں آخری ڈوڑا سرکار نہ ہن اتبار دے در دکھلا اتبار کہانی ویچ کھڑوں نہ ہن اتبار دے در دکھلا اتبار کہانی ویچ کھڑوں شالا تیری جانی خیر ہوئے اساں دل دے جانی ویچ کھڑوں اساں اپنی آنکھ دے چانن کو بہو تھی ارمانی ویچ کھڑوں غمگین بازار چ روٹی لیوں آج یوسف ثانی ویچ کھڑوں او دھرتی جائی تے کو کیا آکھے او دھرتی جائی تے کو کیا آکھے جری جھوک دی کل ملکانی ہائی اندہ گھر ہا باغ چمبیلیں دا اندے در تے رات دی رانی ہائی ایک سڈ تے وستیاں ڈھکدیاں ہن ای سیت اندی سنگتانی ہائی غمگین اج بک تو رول گئی ہے جندے در تے سو نکرانی ہائی